آپ فرماند نے بغداد شہر دی کی نشانی، بغداد شہر دی کی یہ نشانی، اچیاں لمیاں چیرا تل مل میرا پر غوث پاک دا مرتبہ کتنا بلند ہوئے گا۔ 150 تو زیادہ کتاباں سلطان صاحب دیاں نے، قادری نے آپ دے سلسلے دے اندر بیعت ہوئے، بغداد المو کر کے کہندے نے تن من میرا پرزے پرزے تے جیوں درزی دیاں لیراں ہوئے نہ لیراں دی میں گل کفنی پا کے رڑساں سنگ فقیراں سلطان صاحب غوث پاک دی عظمت بیان کر دیا کہندے بغداد شہر دے میں ٹکڑے مانگ ساں کہ فرما دیں لوگوں بغداد دی دھرتی اتنی عظمت آلی سرزمین ہے، عارفان دا سلطان کہندا ہے بغداد شہر دے میں ٹکڑے مانگ ساں تے باہو کر ساں میراں میراں علامہ نواب صدیق حسن بوپالی اہل حدیث حضرات نہ چوٹی دا علامہ گزرے ہے، مطلع کوئی بندہ سمجھے یہ گال تا سلطان صاحب دی ہے نا کسی عالم دی نہیں، آپ بڑے عالم بھی سن، لیکن کتاب دا نام ہے کتاب التویزات، آج بھی مکتبہ اسلامیہ امیپور بازار دے باہر تو مل دی، میرے کوڑ موجود ہے، زیادہ تو زیادہ 250-300 دی آ جائے گی۔ اہل حدیث دا چوٹی دا علامہ اس کتاب کتاب التویزات علامہ نواب صدیق حسن بوپالی جی دا نام ہوں اردو اچ کتاب التویزات ہے، او دے اندر ختم قادریہ لکھے ہے، سبحان اللہ کہہ لو، گال بڑی تگڑی ہے تے میں کاردرہ ٹھنڈے انداز گیا۔ غوث پاک دا ختم قادریہ نواب صدیق حسن بوپالی کتاب التویزات ہے، جیدہ اردو اجنا کتاب التویزات ہے، میرے کل موجود ہے اہل حدیث دا علامہ غوث پاک دی عظمت پہ لکھ دا ہے، ختم قادریہ ختم مجدد الفسانی میں دکھانا ہو دیچ موجود ہے، اللہ دی بارگاہ دے اندر اس قدر مقام اور مرتبہ بلند ہے، میں کی انہاں دی عظمتاں بیان کراں، میں کی شانہ بیان کراں، حضور شیخ عبدالقادر جیلانی محبوب سبحانی دی آمد پاک 470 ہجری رمضان دے مہینے دے اندر ہوئی، آندیاں نالی آپ نے رمضان شریف دا حیاء کیتا، رمضان دا ادب کیتا، اگ کھول دیا نال سارا دن روزیاں دا آپ نے کوئی چیز حلق تو نیچے نہ اتارنی، سارا دن رمضان دا حیاء کرنا، او شریعتیاں تھجیاں اڑان آلے جڑے نام نہاد صوفی نے انہاں نو اسی دعوت فکر پیش کر لیا، خدا دا نام منو نا شریعت دا مذاق اڑاؤ، اے گل کہہ کے کہ شریعت دا رستہ ہو رہے، طریقت دا رستہ ہو رہے، ویخ اللہ دا ولی حضرت شیخ عبدالقادر جیلانی پیدا ہندیاں نالی رمضان دا حیاء پہ کر دینے، اے تے چنگے پلے بندے جنہاں دا وزن 100 کلو تو ہوتے ہوندہ ہے اور رمضان شوگر دے مریض بن جاتے ہیں، چنگے پلے بندے چنگیاں پلیاں سے دان، لیکن رمضان شریف دے اندر انجے یہ نہ گوگی صاحب رمضان اندر سرے عام سیٹاں بھی
وہ بیمار ہیں، بیماری ایک عذر ہے، معافی بھی ہے، لیکن روزیاں دا مذاق تا نہ اڑا۔ آندے پے نے ماں دی گود اندر رمضان دا حیا کیتا ہے۔ لوگو میرے جیا بندہ اس ہستی دی عظمت میں کیویں بیان کر دیاں، جڑا آندیاں نال حضور دی شریعت دا حیا کرے، او دی عظمت میں کیویں بیان کر دیاں، او دا مرتبہ میں کیویں بیان کر دیاں۔ سارا دن رمضان دے روزیاں اندر کوئی چیز حلق تو نیچے نہ اتارنی۔ اے غوث پاک دا پہلا رمضان ہے تے جوانی، لڑک پن، بڑھاپا، اے دی کفیت کی ہوئے گی، او میں کس طرح بیان کر دیاں۔ آپ دی عبادت دا ذکر میں کیویں کر دیاں، کرانگا کے نال نال اللہ دی توفیق نال توجہ رکھنا۔ والد گرامی دا انتقال ہو گیا سی، ماں دے ذمہ ساری تربیت آ گئی۔ باپ ورثے دے اندر نقدی دولت جڑی 80 دینار چھڑ کے گئے، ماں نے 40 دینار دوجے بھائی لی علیحدہ کر دیتے، 40 دینار حضور شیخ عبدالقادر لی باپ دی وراثت جو علیحدہ کر لے۔ غوث پاک کہندے نے میں جلان دے جنگلان داراں، ایک بیل ایک بچے نے میرے وال گردن موڑی، میرے وال دیکھ کے کہندا تینوں اس مقصد لئی نہیں پیدا کیتا کہ تو جنگلان دریا میں ہی پھرے۔ کہندے نے میں دوڑے آؤ، اپنے گھر ال دوڑے آؤ، یہ خوف سی کہ جانور میرے نال گل کیتی ہے۔ کہندے نے میں دوڑے آؤ، میں آ کے اپنے مکان دی چھت تے چڑھ گیا۔ کہندے نے جدوں میں اپنے مکان دی چھت تے چڑھ گئے، جیلان دیاں گلیاں وال نظر ماری ہے، مینوں جیلان نہیں نظر آیا، میدان عرفات نظر آ گیا۔ حضور غوث پاک کہندے مینوں جیلان نہیں نظر آیا، مینوں میدان عرفات نظر آ گیا ہے۔ کہندے نے میں منظر دیکھیا، نیچے اتریا، والدہ دی بارگاہ دی اندر پہنچے، کیونکہ ادب والے لوگ سن، ماں باپ دا ادب کرنے والے لوگ سن۔ تعظیم دے نال ہاتھ بن کے آ کے عرض کر دینے امی جان ایک گل کرنی ہے، بول پتر عبدالقادر کی گل ہے؟ امی جان جنگل اندر دا ایک جانور میرے نال گل کیتی ہے، میں دوڑیا آ کے مکان دی چھتے چڑھیا، مینوں جیلان دیاں گلیاں نہیں نظر آئیاں، مینوں میدان عرفات نظر آئے۔ امی جان دی تعبیر کی ہے، ماں کہندی ہے پتر آؤ سینے نہ لگ جاؤ، اکھان دران سو جاری ہو گئے، کیونکہ ماں بھی عابدہ زاہدہ ہے، متقی ہے، پرہیزگار خاتون ہے، جیدیاں راتاں اللہ اللہ کر دیاں گزر دیاں، دن درود پڑھ دیاں گزر دائے۔ سیدہ ام الخیر فاطمہ جیدہ تعلق امام حسین دے نالے، باپ دا تعلق غوث پاک دے امام حسن دے نال سی، ماں دا تعلق امام حسین نال سی۔ نجیب الطرفین سیدن دو واسطیاں نال آپ دا سلسلہ نسب حضور تک پہنچدا سی، ایک امام حسن دے ذریعے باپ والوں، دوسرا ماں دے ذریعے امام حسین والوں۔ ماں حسینی سیدہ ہے، ایدیاں رگان در امام حسین دا خولے سینے نہ لا کے رون لگ گئی۔ فرمایا پتر اے اشارہ ہے کہ تو نانے دا دین جا کے پڑھے، دین جا کے سکھے، جا پتر عبدالقادر اللہ دی سپرد، ماں تیری اجازت دے دی ہے، اے 40 دینار تیرے باپ دی وراثت دا حصہ جڑا تیرا حق ہے، اے میں تینوں دینی ہوں، چلا جا پتر دین دا عالم بن کے گھر آئی۔ پہلے گھر نہیں آنا، ٹورن لگیاں تے پھر اکھاں شکبار ہو گئیاں۔ فرمایا عبدالقادر ہو سکتا ہے دوبارہ ملاقات نہ ہوئے، ماما دے دل نرم ہوں، دل ماما جان دیاں یوں دیاں، انہوں اولاد دی بڑی فکر ہوں دیئے۔ اے ماں غوث جلی دی ماں ہے، حضور شیخ عبدالقادر جیلانی دی والدہ ہے، آج کل دیاں ماما دے دل بھی نرم نے، اے تا سید زادی ہے، نگاڑی خاتونے، چل پتر اللہ دی سپرد۔ غوث پاک آئے، معروف بات کیا ہے کہ رستے اندر چوران دے سردار نے آپ دی سچائی دیکھی، ماں نے کیا سی پتر جھوٹ نہیں مارنا، آپ دی سچائی دی وجہ تو وہ پکی توبہ کر گیا، پہنچے بغداد اندر پڑھنا شروع کر دیتا۔ ایک دن ماں دی یاد نے صدایا، مہینے گزر گئے تن، چلے واپس جلانل، ماں دی زیارت لی، رات دا ویلا آ کے دستک دی تھی، امی جان عبدالقادر آیا، دروازہ کھولو، ملاقات دی نیت نہ لایا۔ فرمایا پتر نو تا میں
میں پڑھن لی بھیجی ہے، میرا عبدالقادر دا پڑھن لی گیا ہے، امی جان میں وہی عبدالقادر ہاں، تہاڈی یاد نے ستایا ہے۔ فرمایا نہیں پتر، ماں دروازہ اس دن کھولے گی جدن دین پورا پڑھ کے آئے گا۔ چلے آ جا پتر، اس دن دروازہ کھولاں گی جدن دین پورا پڑھ کے آئے گا۔ آپ واپس آئے، علوم دینی حاصل کی تھے۔ حضرت ابو سعید مخزومی رضی اللہ تعالیٰ دے دستے بیعت ہوئے، آپ نے خلافت دل غوث پاک نو نوازیو، عبادت و ریاضت دے منازل بھی جنگلات بغداد دے اندر طے کیتے۔ کہہ دل بغداد دے جنگلات اندر میں عبادت کر رہے ہیں، اپنے پتر نو دسیا غوث پاک نے، فرمایا ایک آواز آئی، عبدالقادر تیرے تے حلال چیزاں حرام چیزاں بھی حلال ہو گئی ہیں، جو تیرا دل آندا ہے کر، نماز پڑھ یا نہ پڑھ، اسی راضی ہو گئے۔ کہنے بدل آیا، تھوڑا جمی وسیعت یہ آواز آگئی، کہنے میری نظر فوراً میری زبان تے کلمہ استغفار جاری ہو گئے۔ سوچی پہ گئے کیونکہ جاہل نہیں زن عالم زن کہ میدان کربلا دے اندر پتر امام نے قربان کروائے، ساتھی قربان کروا کے بھی سار سجدے پہ امام کٹوان دے۔ عبدالقادر تیرے تیتھے نماز معاف ہو گئی، فرمایا لا حول ولا قوت الا باللہ العلی العظیم۔ اب دھواں ہی دھواں ہو گیا، آواز آئی عبدالقادر تینوں تیرا علم بچا گیا ہے۔ فرمایا او بدبختہ اجے بھی پیچھا نہیں چھڑدا، مینوں میرے علم نے نہیں بچایا، اللہ دے فضل نے بچایا۔ انہیں کہ عبدالقادر بڑیاں بڑیاں نو پٹریوں لایا ہے، اس دا نال میں بڑے بڑے لین تو لائے۔ کئی بندے آندے بھی ساڑھے پیر ہونی 12 مہینے ہو گئے ناتے ہی کوئی نہیں، وہ یہ کوئی کرامت ہے، کوئی خدا دا نام مان، وہ پڑھ کے انہوں کسی ٹول دے تھلے کرو، کیوں بھی ناتے کوئی نہیں، یہ بھی کوئی کرامت ہے۔ شریعتی مخالفت کرامت نہیں ہو سکتی، کرامت ہوئی ہے جڑی شریعت دی حدود اور قیود دے اندر رہ کے دکھائی ہے۔ ایک بزرگ کو ایک بندہ آیا، بڑی بڑی ہستی سے نا ان میرے ذہن چ نکل گیا، بڑی دیر بندہ بیٹھا رہے، کوئی کرامت ویکھن دے چکر آئی وہ نہ کیا کہ کی گل کہنے لگا جی کوئی کرامت دکھاؤ مینوں اپنی۔ فرمایا گل میری سن، تینوں اتنی دیر ہو گئی میرے کول آئے بیٹھے نو، میرا کوئی عمل بھی حضور دی شریعت دے خلاف دیکھیا ہے؟ کہندا جی نہیں دیکھیا۔ فرمایا اٹھ کے چلا جائے، اس تو وڈی کرامت اور کوئی نہیں ہے۔ اے بزرگان دین دیاں کرامتاں، سلطان العارفین برہان الواصلین بڑی سونی گل کیتی ہے، میں تا موقع ملے ہر جگہ کرنا ہونا۔ سلطان صاحب کہہ دیں اے معیار نہیں کہ ہوا اندر مسلح اڑا لے، چل دی ندی تو سکیاں پار لگا دے، کوئی معیار نہیں۔ فرمایا نہیں فقیری چل دیاں ندیاں سکیاں پار لگاون، ہوئے بھی غوث پاک دا فیض لین والی ہستی ہے۔ سلطان صاحب فرما دے نہیں فقیری جیڑا چل دی ندی تو آپ لنگ کے دکھا دے بغیر کسی سہارے تو یا تینوں گزار دے۔ فرمایا انہوں بھی فقیری نہ من لئی، نہیں فقیری چل دیاں ندیاں سکیاں پار لگاون، نہیں فقیری وچ ہوا دے، نہیں فقیری وچ ہوا دے مسلے پہ اڑاون۔ کڈی وڈی گل ہے، ایتھے کوئی بندہ ہوا اندر اڑن لگ جے اسی سارے حیران ہو جائیں گے، پر سلطان صاحب کہندے نے حیران ہون دی گل کوئی نہیں، نہیں فقیری وچ ہوا دے مسلے پہ اڑاون۔ فرمایا نام فقیر او نادا باؤ، اے گل سلطان صاحب دسیے اے دے تے عمل کرن دا حکم دیتا ہے، اینو ہی بلے بان لو۔ فرمایا نام فقیر او نادا باؤ، جڑے دل وچ رب وساون۔
جڑے دل وچ اللہ دی ذات نو وسا دین رب دی یاد نو وسا دین انہاں نو اسی ولی مننے ہاں غوث پاک کہندے ہن بغداد دے اندر میرے کولوں واز نہیں کیتا جا رہا کیونکہ بغداد علوم دینیاں دا مرکز سی دوروں دوروں دنیا پڑھن لئی بغداد آیا کردی سی اس وقت دے اندر بغداد مرکز سی دین حاصل کرن لئی لوگ دوروں دوروں امام غزالی جے وڈے وڈے بزرگ ابن جوزی جے وڈے وڈے بزرگ کیدا نام لواں جڑے بغداد اندر رہن اور جنہاں دے شاگرد اساتذہ بغداد اندر سن غوث پاک کہندے نے میرے استاد بھائی میرے استاداں دے استاد بغداد اندر سن سوچی پہ گیا ہن تقریر کیویں کراں کہندے نے میں کی دے کیا حضور دی آمد ہوئی ملا علی قاری لکھی ہے چھوٹا جہا بندہ نہیں بہت بڑا محدث لکھدا ہے میری ذمہ داری ہے دکھانا ہندوستان پاکستان دی ون تو بھی پہلے دا صدیاں پرانا بزرگ پیا لکھدا ہے حضور دی آمد ہوئی سرکار نے اپنے منہ چوں لعاب نکالیا لعاب نکال کے ایک واری نہیں دو واری نہیں 7 مرتبہ غوث پاک کہندے نے میرے منہ وچ ڈالیا حضور گئے نے مولا علی دی آمد ہو گئی ہے ملا علی قاری لکھ دین چوٹی دا علامہ بخاری دی شرح کرنا لی استیفائی لکھ دیئے فرمان دین پیچھو مولا علی دی آمد ہوئی 6 مرتبہ حضرت مولا علی نے لعاب میرے منہ اندر ڈالیا میں کیا حضور 7 واری تسی 6 واری کانٹ تے ہاتھ پھیر کے فرمایا اے پتر عبدالقادر او آقا نے میں غلام جتھے تیرا دل کردہ ہے بغداد دی دھرتی تے منبر لانا تیرا کم ہے ہجوم نو جمع کرنا رب ذوالجلال دا کم ہے اس لیے اسی کہنے یا غوث اعظم سلطان بغداد والا غوث اعظم سلطان بغداد والا اچا شان میرے دستگیر دائے چن توڑیا سی نال انگل جی نے اے چن اس بدرے منیر دائے سایہ پاک حسنین زیشان دائے عکس مولا علی دی پاک تصویر دائے تریا دو جہان دے وچ سائم آسرا جنوں پیران دے پیر دائے ہون آپ نے بغداد اندر بات کرنا لکھاں لوگاں دیاں دلان دیاں بنجر زمینانو اللہ دے ذکر نال آباد کرنا ریاضت کتنی ہے عبادت کتنی آلائے اتنی وڈی ہستی ہے نجیب الطرفین سید ہے 2 واضیاں نال حضور نال نسبت ہے علامہ بھی ہے چوٹی دا صوفی بھی ہے حضوری آڑا بزرگ بھی ہے اکھاں بند کر کے زیارت رسول جنانوں دی ہے اتنا وڈا مرتبہ اتنا وڈا مقام لیکن اللہ دا ڈر کتنا ہے رب دا خوف کتنا ہے ساری رات اللہ اللہ کر دیاں گزار دینی 15 سال تک غوث پاک نے روزانہ قرآن ختم کیتا ہے 40 سال تک راتاں جاگ کے گزاریاں عشاء تو لے کے فجر تک بغیر وضو تو ایک لمحہ بھی نہیں گزاریا دلا ختم 11ویں دا ختم دلا میں نہیں روک دا کدوں روکنے ہاں دلا ختم اللہ دے نیک بندیاں لی استغفار کر دعا کر کے انہاں دے توسل مانگ دعا کدی انہاں دی سیرت دا مطالعہ کریا کر کفیت کی ہے ساری رات اللہ دا ذکر کیتا جا رہے 5 نمازاں پڑھن تو بعد پڑھان تو بعد مولوی صاحب سمجھن میرے جی علاقے کوئی نہیں نمازاں پڑھن والا سمجھے میرے جی متقی پورے علاقے کوئی نہیں سن غوث پاک دی کفیت ساری رات
رات اللہ دے ذکر اندر گزری ہے، ایک لمحہ بھی اکھ نہیں لائی۔ ادھر جدوں فجر دی اذان دا ویلا ہے، اپنے رخسار اے چہرہ زمین تے رکھ دینا، رو کے کہنا مولا عبد القادر دے گناہ معاف کر دے، مولا عبد القادر دیاں خطاواں معاف کر دے۔ ایک کیڑی ہستی ہے جدی زبان چو دعا نکلے اللہ موڑ دا لئی، ایک قویت ہے ویکھن والیاں ویکھیا ہے غلاف کعبہ پکڑیا ہے، رو کے اللہ دی بارگاہ دے اندر دعا کر دینے مولا اگر عبد القادر دے گناہ میدان حشر دے اندر ود جان مولا مینوں نبی نہ کر کے اٹھائی، میں منن والیاں شرمندہ نہ ہوواں، مولا مینوں نبی نہ کر کے اٹھائی۔ اتنا تقوی ہے، اتنی پرہیزگاری ہے۔ فرمایا پتر عبد الرزاق اے گل میری یاد رکھی، پتر شریعت دی مخالفت نہ کر بئی، اگر طریقت دی لین تے چلنا ہے اے عبد الرزاق میرے بیٹے۔ غوث پاک پتر نو فرمایا شریعت دا چراغ بال لئی، اس چراغ دی روشنی دے اندر طریقت دے راہ تے چل پئی۔ کتنے سونے انداز نال سمجھایا ہے۔ فرمایا جے تو طریقت دی لین تے چلنا ہے نا شریعت دا چراغ بال کے چلنی، شریعت دی مخالفت نہ کر بئی۔ گل مکائیے حضور شیخ عبد القادر جیلانی غوث پاک نو اللہ بڑی اے نالے گل تھے یاد آ گئی، اے جڑے فوٹواں چل دیاں بزرگاں دیاں، غوث پاک دی تصویر ہے بنائی ہوئی مصنوعی تے نال ایک خاتون دی بنائی ہوئی، منسوخ کیتا ہویا اس فوٹو نو بیڑا تارنے والے واقعہ دے نال، اس تصویر دا اولیاء اللہ نال کوئی تعلق نہیں۔ اج جتنیاں تصویراں ایک کیلنڈر تے ملدیاں نے نا، انہاں تصویراں مصنوعی تصویراں دا ولیاں نال کوئی تعلق نہیں۔ کیمرہ جڑا زیادہ تو زیادہ ایک صدی دی ایجاد ہے، 1.5 صدی دی ایجاد ہے، 50 سال تو زیادہ عام ہو گیا ہے۔ تصویراں بزرگاں دیاں سی دیکھ وہ انہاں نوں تا 1000 سال گزر گئے۔ تصویر ہوئے منان صاحب دی، ساڈا عقیدہ جڑی انہیں بنائی اللہ دے ولی اس تو بھی زیادہ سونے سن۔ انہاں تصویراں دا حقائق نال کوئی تعلق نہیں، اور گھراں جنہاں تصویراں دیوار قبلہ نال لانا، سامنی دیوار نال لانا تے اوتھے نماز پڑھن لگے انہاں نوں اتارنا چاہیے، اونج بھی یہ لانیاں جائز کوئی نہیں، کیونکہ تصویر دسو یا تا دسو دا حقیقت نال کی تعلق ہے، کی تواڈے کول دلیل ہے کہ غوث پاک دی ہے؟ کوئی دلیل نہیں، مصنوعی تصویر۔ حضور فتح مکہ دے موقع تے بیت اللہ داخل ہوئے، مشرکان اندر حضرت ابراہیم علیہ السلام دی اور اسماعیل علیہ السلام دی تصویر بنائی، سرکار نے انہوں نے مٹوایا۔ نبی کریم علیہ السلام کنہاں دی تصویر سی؟ حضرت ابراہیم علیہ السلام اور اسماعیل علیہ السلام، انہاں تصویراں نو حضور مٹوایا۔ ہاں اگر کسی دے باپ دادا مرشد دی کوئی حقیقی تصویر ہے جدے تے انہوں پکا یقین ہے کہ اے انہاں دی ہی ہے، وہ برکت لئی انہوں رکھ لوے، لیکن نماز پڑھن لگے ہیں او دا بھی حکم ہے کہ انہوں لا کے سائڈ تے رکھنا پے۔ اگر وہ سامنے تے نظر پیندی پئی انہوں الٹا کر کے تھلے رکھو، سائڈ تے کرو۔ نماز پڑھن لگے ہیں اگر سامنے دیواراں تے تصویراں آئیاں تے نماز کامل نہ سمجھنا اپنی نماز۔ انہاں بزرگاں دی تے زندگی دین والے پاسے لنگھی ہے، انہاں تصویراں دا کوئی تعلق نہیں، انہاں نوں خریدن تو اجتناب کرنا چاہیے۔ اگر گھراں موجود نے تے انہاں نوں اتار کے، ہن اسی تا ادب والے لوگ ہاں، جتھے مقدس اوراق ہون اوتھے لے جا کے انہاں تصویراں نوں رکھ دینا چاہیے۔ ایسے بزرگ جڑے 50-60 سال دے عرصے دے قریب گزرے، انہاں بزرگاں دیاں چلو جڑیاں تصویراں تانوں پکا یقین ہے کہ وہی نے، انہاں نوں گھر وچ کتے رکھنا ایک علیحدہ چیز ہے۔ نماز پڑھن لگے سامنے کوئی تصویر نہیں ہونی چاہیے، جاندار کسے جاندار چیز۔ روزہ رسول دی تصویر ایک علیحدہ گل ہے، وہ روزہ رسول دی شبیہ ہے، وہ دی تصویر دا ہونا، بیت اللہ دی دا ہونا، یا تصویر کسی بھی جاندار دی جڑی تصویر ہے وہ خواہ انسان ہوئے یا جانور ہوئے، اور نماز پڑھن لگے دا خاص احتیاط رکھنا چاہیے، سامنی دیوار تے وہ نہیں ہونی چاہیے۔ اللہ تعالیٰ سانو انہاں بزرگاں نو صحیح معنی وچ مننے دی توفیق عطا فرمائے۔ وما علینا الا البلاغ المبین۔ جے کسی نو اس گل دی سمجھ نہ آوے تے بعد وچ پوچھ لے، مت ایویں اندر ہی